نوجوان مولا علی دی سواری آئی بچی ٹر دی نال مدینے دی گلی تکے آ گئی عرض کر دیا مولا علی میرے بابا کتے نے آپ نو پتہ سی دے بابا شہید ہو گئے نہیں شفقت دا ہاتھ رکھے فرمان لگے بیٹی میرے پیچھے ابو بکر صدیق بھی ہوں نے او ناکلوں پوچھ لویں بابا کتے نے بچی مدینے دی گلی دے باہر آکے کھڑی ہو گئی حضرت صدیق اکبر دی سواری آئی بچی مہارا پھڑ کے پوچھ دیا ابو بکر جی میرے بابا کتے نے آپ نو نہیں سی پتہ ہے دے بابا شہید ہو گئے نہیں ہاتھ سر سے رکھ کے فرمان لگے بیٹی رومینا تیرے بابا میرے پیچھے پہ ہوں ادھر صدیق دے لبا جو نکل گیا ادھر اسرائیل روح لگے جا رہے اللہ فرمائے اسرائیل واپس چلا جاؤ عرض کی دیا اللہ تیرا قانون بدل جائے گا فرما ساڈا قانون بدل جائے یار دا یار جھوٹا نہیں پہنا چاہیے میرے یار دا یار جھوٹا نہ پہنا الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد زینت محفل صدر محفل فاضل محتشم زینت العلماء مجاہد السنت حضرت علامہ مولانا محمد امجد صدیقی صاحب دامت و برکاتہ العالیہ انتہائی واجب القدر واجب الاحترام جناب حضرت علامہ مولانا محمد منصور المدنی صاحب اور اجدی اس محفل مبارکہ دیگر تمام معزز و محترم علماء کرام نعت نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی
زی احتشام حاضرینوں سامعین کرام اجدہ پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دیس گاؤں کلیاں چنور بجوات علاقہ دے اندر انعقاد پذیر ہے۔ میں انتہائی شکر گزارا تمام میلاد کمیٹی کلیاں چنور بجوات دے اراکین دا جنہاں نے اس محفل مبارکہ دا بڑی تجھ کو احتشام دے نال اہتمام فرمایا۔ منوں اور آپ باب نو مل بیٹھ کے سید عالم صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرمایا۔ دعا ہے کہ رب تعالیٰ ان حراتاں دا صدقہ جڑیاں نبی پاک نے گارے سور تے گارے حراج گزاریاں، اللہ میری اور آپ باب دی آج دی رات قبول فرما کے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ توڑے علاقے دی زینت ثناخان رسول عظیم ثناخان رسول جناب محمد اعجاز الحق قادری صاحب آپ بھی تشریف فرما، اور عظیم ثناخان رسول معروف ثناخان رسول جناب محمد افضل قادری صاحب آپ بھی تشریف فرمانے۔ اج دی اس محفل مبارکہ دے نقیب ملت محمد وسیم نقشبندی صاحب نے بھی آپ احباب نے محظوظ فرمایا۔ جناب حافظ شمس قادری صاحب اور دیگر تمام علماء محمد عظیم قادری صاحب بھی تشریف فرمانے۔ اللہ اس محفل دا ثواب جناب شہزاد بٹی صاحب نے پہنچا کے انہاں دے درجات دی بلندی بھی فرمائے۔ قرب و جوار تو تسی بھی جوک در جوک تشریف لے کے آئے۔ نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات اللہ کریم سارے نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ تمام معززین علاقہ تشریف فرمانے، میں فردن نام تو واقف نہیں ہاں۔ حضور دی عزت دا صدقہ رب تعالیٰ دنیا و آخرت دی ساریاں عزت اور بھلائیاں نصیب فرمائے۔ نبی پاک نے فرمائے انما یعرف الفضل لأہل الفضل اہل الفضل، حضور نے فرمائے عزت والے دی عزت کردہ ہے۔ تو اے اللہ تبارک و تعالیٰ جنہوں نے عزت دے وے انہوں نے عزت ضرور کرو۔ اور تحریک لبیک دے ماشاءاللہ عظیم کارکن بھی تشریف فرمانے، احباب بھی ساڑھے نوجوان، اللہ تبارک و تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صدقے سارے نو دنیا و آخر دیا عزت اور بھلائیاں نصیب فرمائے۔ میرے تو قبل آپ احباب نے علماء ثناخانہ نے رسول دی حسین آوازہ دے نبی پاک دی مدحت نو سماعت کیتا۔ کافی دیر دے بعد میں علاقہ بجوات چا حاضر ہویا۔ وسیم صاحب افضل قادری صاحب سارے نوجوان تشریف لے کے گئے۔ میرے واسطے خوش بختی ہے کہ نبی پاک دے ذکر دی اس محفل وچ میری بھی حاضری ہو گئی، چونکہ سارے احباب تو انہوں حضرت تاجدار صداقت خلیفہ بلا فصل بالتحقیق امیر المؤمنین فناف الرسول کائنات سب تو بڑے عاشق رسول، ان کما کہ اسلام دے بوٹے تے جدو پہلی بہار آئی تے اسلام دے بوٹے دے پہلی بہار دا جڑا پہلا پھل لگیا او دا نام ابو بکر صدیق ہے۔ تو سب نے حضور تاجدار صداقت دی بارگاہ اقدس دے اندر اپنی ارمغان نیاز نو پیش کیتا۔ چونکہ الحمدللہ میں تے نقشبندی مجددیاں چراہیاں میرا تے عقیدہ اور ایمان یہ وے کہ حضرت سیدنا تاجدار صداقت جو کہ میرے سلسلہ نقشبندیہ دے پیشوان ہیں، تو میرا دل کردہ میں اپنے مرشد سائیں دا ذکر کران، تاجدار صداقت رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر چھیڑا۔ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ بھی میں سے ہی ذمہ دے اندر پڑھنے دا شرف حاصل کیتا۔ رب تعالیٰ نے ارشاد فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون، فرمائے کو ہستی تے ذات جڑی سچ لے کے آئی، وصدق به اور ایک ذات جنہیں سچے دی تصدیق کی تھی، اولئک هم المتقون فرمایا او متقین پرہیزگار نے۔ مفسرین نے فرمایا کہ اس آیت مبارکہ وچ والذی جاء بالصدق تو مراد حضور دی ذات ہے، اور وصدق به تو مراد حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی ذات پاک ہے۔ 1,24,000 نبی تشریف لے کے آئی، ہر نبی سچ لے کے آیا۔ عالم اربع دے اندر جدو اللہ نے سارے نبیوں کو اکٹھا کیتا تو ارشاد فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِکْمَةٍ، فرمایا اے گروہ انبیاء جدو میں توہانو کتاب تے حکمت عطا کر کے دنیا تے بھیجا، ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ، پھر اے رسول آ جائے جڑا تہاڈی کتاب، تہاڈی حکمت، تہاڈی رسالت، تہاڈی نبوت دی تصدیق کرے۔ تو جڑا نبی سارے نبیاں دی تصدیق کرے او کملی والا تے مصدق بنیا، تے جڑا مصدق دی تصدیق کرے او صدیق بنیا۔
قرآن مجید چ اللہ کریم نے جدو اپنی پہچان کرائی تے اپنی پہچان کران دے فرمایا کہ میری پہچان تے میری عظمت اے کہ میں سچا فرمایا ومن اصدق من اللہ قیلا ومن اصدق من اللہ حدیثا اللہ فرماتا کون ہے جڑا اللہ نالو سچا کلام کرے تے جدو آئی نا نبیاں دی باری تے اللہ نے فرمایا نبی بھی سچے کیونکہ اساں آج صدیق دا ذکر کرنا ہے صدیق دا معنی سچا پہلے میں تو انہوں عرض کرنا ہے صدیق کنو کہندے نے پھر میں تو انہوں سناواں گا صدیق اکبر دا تذکرہ ایک دو فرمائش ہے بھائی افضل قادری دی بھی کوشش کریں گا وقت ہویا تو انشاءاللہ میں آخر تے ضرور عرض کر کے جاواں گا تسی سبحان اللہ بولو تے میں تو انہوں قرآن سناواں میں بڑی دیر دے بعد بجوات آیا تو میں نے پتا سی کہ تو سا میرے واسطے چوکی سبحان اللہ جوڑ کے رکھی ہوگا کہ میں جا کے لے آواں میں اجاز قادری صاحب اور بھائی نادر ذوالفقار حیدری صاحب اللہ تعالیٰ انہوں ہمیشہ نبی پاک دے اس طرح غلام رکھے موٹر سائیکل تے جدو آؤں دا سا بجوات کسی دور بہت میری ابتدائی تو 22 سال پرانی گل ہے تو میں پنڈ چک پھرے آندیاں گڈی چ میں سارے پنڈاں دے نام دس رہے سا نوجوانوں نے کہ بھائی میں سارے پنڈاں چ کئی مرتبہ روزانہ آنا ہفتے چ 3-4 مرتبہ تو میں نے تھوڑے مزاج دا پتہ تو سا کیویں دی تقریر سن دے بجوات والے میں تو بالکل این تھوڑے مزاج دے مطابق سنا کے جانی ہے بس سبحان اللہ میرے مزاج دی دے آ جائے جی تو سا انج دی سبحان اللہ کہنی تو میں نے انج دی تقریر بھی آن دی ہے میں اردو چ لیکچر بھی دے لینا سوکھا جا کام ہوندہ ہے نہ ہنگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا تو جی واقعی تقریر سننی ہے اپنا تے نال دے دا ہاتھ چکے بولو سبحان اللہ میں دعا کرنا علامہ امجد صدیقی صاحب تو لے کے جتنے سارا خان رسول نے سارے آمین فرمان میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا سارے تو اچھا سبحان اللہ بولے اج تو بعد اپنی امی نو امی جی آکھے کرے ہون جڑا اس تو اچھا بولے ابو نو بھی ابو جی آکھے کرے ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے ہاتھ اپنا تے نال دے دا چک کے جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدنی ماہی آپ آوے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے نا جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ماشاءاللہ ہون کام میں تھے رکھیا جی میں نو نہیں پتا لنگر ہے کہ نہیں ہے جی سبحان اللہ لو بھائی کہ اندرین لنگر ہے جی تے سچی دسو ہون سبحان اللہ باندھی کے نہیں سیانے کہ اندرین جدہ کھائیے او دا گائیے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آئے کرو بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاندہ ہے تے جدی امی نے 10 کے بھیجا نا پترہ میں تینوں ساری زندگی پالے آئی مصطفیٰ دے لنگر تے او سنی ماں دا پتر بولے سبحان اللہ ماشاءاللہ اللہ کرینی رجا فرما وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا اللہ نے کسے نبی دیواری فرما صدیق نبی تے کسے دیواری فرما صادق نبی انہو کان صادق الوعد وکان رسول النبی انہو کان صدیق النبی آل علم ادرات تشریف فرمانے صدیق دمانے بھی سچا تے صادق دمانے بھی سچا تے جے دونا دمانے سچا تے اللہ نے کسے نو صادق تے کسے نو صدیق کیوں فرمایا علماء نے فرمایا کہ صادق او سچا ہوندہ جڑا سچ بولے صدیق او سچا ہوندہ جڑا جھوٹ بول ہی نہ سکے ایڈی ڈھلی سبحان اللہ دا میں گاہ کی نہیں ہے میرے کو سودا سچا ہے لے لو تے بھلی نہ لو کہ کدھرے اور جا کے دے لما گئے دے گاہ کبھی بڑے میاں صاحب نے فرمایا کہ جو کچھ ہٹی دے وچ ہووے سو کڈ نہ ونجارے ہک ونجارے موتی وچن ہک من کے کجکارے
تے میرے دکان چ سائیاں سودا عشق رسول دا رکھیا میں اوہی پیا گلی گلی تقسیم کرنا اچھا بولو سبحان اللہ تے ہولے ہولے چلیے مدینے صادق اس سچے نو کہندے نے جڑا زبان نال سچ بولے صدیق اونوں کہندے نے جڑا کردار نال سچ بولے علماء نے ان دی مزید تو جی انج فرمائی علماء ارشاد فرماندے نے صادق اس سچے نو کہندے نے جیڑا جویں ہووے اوویں کہہ دے آسان کر کے عرض کرا کو نوجوان مسجد چاوے تے جا کے باہر لوگاں نو دسے کہ مسجد دے اندر محفل ہو رہی یعنی انہیں جو دیکھے اودے چ جھوٹ دی ملاوٹ نہیں کیتی جو ہے او کہہ دیتا انہوں کہندے نے صادق جیڑا جو ہووے او کہہ دے وے تے صدیق انہوں کہندے نے جو کہہ دے وے او ہو جاوے جو کہہ دے وے اوہی ہو جاوے انہوں صدیق کہہ دے نے میرا دل کر دے پہلے میں ترجمہ عارفان دے سلطان حضرت سخی سلطان باہور رحمت اللہ علیہ کو کرا کے دے ماں پھر میں تو انہوں عرض کرا صدیق کنو کہہ دے نے تے صدیق اکبر کنو کہہ دے عارفان دے سلطان نے فرمایا ثابت صدق قدم اگر تائیوئی رب لبھی وے لولو دے بچ ذکر اللہ دا ہر دم پیا پڑھی وے ظاہر باطن این عیانی مینو پیا سنی وے نام فقیر تینا دا باہو ایک قبر جنا دیجی پیر باو فرماتے نے ثابت ثابت صدق تے قدم اگھیرے تے تائیں رب لبیوے تائیں رب لبیوے اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نے جو زلیخہ جدو او ستویں کوٹھڑی چلے گئی نا تے 7 کوٹھڑیاں نو تالے لگوا دیتے تے کوٹھڑی چ جا کے نا تے زلیخہ نے اپنا دوپٹہ اتاریا تے سامنے دا بت سی تے اپنے بت دے چہرے تے انہیں دوپٹہ سٹیا تے یوسف علیہ السلام والوے کے کہنے لگی قالت حیت لک یوسف جلدی کر میری ملت دے نوجوانوں کائنات دی سب تو حسین عورت ہوئے تے ملکہ بھی ہوئے تے سامنے نوجوان او ہوئے کہ جدے ورگا اس دور چ رب نے دوسرا بنائے کوئی نہیں رب دا نبی ہوئے تے حسن دی نگری دا تاجدار ہوئے تے عورت بھی جوان تے مرد بھی جوان تے عورت دوپٹہ اتار کے 7ویں کوٹھڑی بیچ تے آکھے قالت حیت لک یوسف جلدی کر واہ یوسف میں تیری پکیزگی تو صدقے جاواں حضرت یوسف علیہ السلام فرمان لگے قال معاذ اللہ اللہ دی پناہ نالے آپ نے فرمایا زلیخہ اے بت دے چہرے تے کپڑا کیوں رکھے کہنے لگی کہ اے میرا رب ہے میں گناہ کر لگی میں نو ویکھے نا فرمایا تیرا رب نہیں پیا ویکھدا میرا پیا ویکھدا ہے اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نے دوڑ لگا دیتی تالے ٹوٹ دے گئے تو یوسف باہر آگے زلیخہ نے حضرت یوسف علیہ السلام نے قید کروا دیتا آپ جدو جیل دے اندر گئے تھے سارے جیل دے قیدی حضرت یوسف دا حسن ویکھ کے تھے مرید ہو گئے ایڈا سونا یوسف کے امام غزالی رحمت اللہ علیہ تفسیر سورہ یوسف اچھ فرما دنے کہ ایک مائی حضرت یوسف دے کندے تے ہاتھ رکھ کے پوچھ دیئے تو ایڈا سونا ہے تو آپ بنیا کہ تینوں کسے بنایا ہے فرما دنے مائی تو تا یوسف ویکھے کدے بناؤن والا ویکھیں لکھا یوسف پول جاؤں ہیں ایڈا سونا یوسف سارے مرید ہو گئے جیل دے اندر 2 قیدی نے جنہ دے سینے چا حضرت یوسف علیہ السلام دا حسد آ گیا وہ دونوں
قیدی وقت دے بادشاہ دے خاص غلام سن. ایک بادشاہ نو شراب پلان والا ساکی اور ایک بادشاہ نو روٹیاں کھباون والا باورچی. انہاں دونوں نے سازش کی تھی. بادشاہ دے کھانے چ زہر ملایا, سازش پکڑی گئی. بادشاہ نے انہاں نو قیدی کر دیتا. انہاں نو خیال آیا کہ وقت دے بادشاہ دے مصاحب تے اسی ہاں تے سارے قیدی پیار یوسف نہ کر دینے تے ہووے نا تے یوسف دا مرتبہ معاذ اللہ لوگاں دی نگاہ چ گھٹا نہ دے گے. پر وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے. حسد بڑی بری بلا ہے. میرے نبی نے فرما کہ حسد ایک ایسی آگے جڑا انسان اپنے اندر آپ ہی لگا لیندے تے آپ ہی سڑدا رہندا ہے. حضور نے فرما حسد نیکیاں نو انج کھا جاندا جویں اگ لکڑی نو کھا جاندی ہے. اللہ نے حضرت یوسف علیہ السلام نو خواباں دی تعبیر دا علم عطا کیتا. یہ دونوں قیدی ایک دن حضرت یوسف علیہ السلام کو سارے قیدیاں نو لے کے آگے تے کہنے لگے بڑیاں خواباں دیاں تعبیراں دسنا ہے. اساں بھی خواب دیکھے ذرا تعبیر دسو نا. فرما خواب سناؤ. باورچی کہنے لگا کہ میں خواب وچ دیکھیا کہ میں روٹیاں دا ٹوکرا اٹھا کے لے کے جا رہا تے پرندے اودے چ روٹیاں کھا رہے نے. اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تینوں پھانسی دی سزا ہوے گی. ساکی کہنے لگا کہ میں خواب وچ ویکھیا کہ میں بادشاہ نو شراب پلا رہا. فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تو نوکری تے واپس جاویں گا. یہ دونوں قیدی ایک دوسرے دے ہاتھ مار کے ہنس پے. سارے قیدیاں نو کہنے لگے ہمیں تعبیراں دسی جاندا ہے. اساں دونوں تے خواب ویکھیا ہی کوئی نہیں. اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا تساں خواب ویکھیا یا نہیں ویکھیا ہوے گا میں جویں میرے لباں چوں نکل گیا. انہوں تے اویں ہوے گا جویں میرے لباں چوں نکل گیا. بے عین ہی اس طرح ہویا. ساکی بچ گیا تے باورچی سولی چڑھ گیا. اس ساکی جدو جیل چو نکلیا قید خانے چو نکلے تے جاندہ جاندہ حضرت یوسف دی زیارت کرن آیا. آپ نے فرمایا جدو بادشاہ نو شراب پلاندا ہوئے تے کدے میری یاد آوے نا تے بادشاہ نو کمیں کہ 7 سال گزر گئے تیری جیل چک قیدی ہے انہیں گناہ بھی کونے کیتا تے انہوں آزاد کر دے. رب دی غیرت تو برداشت نہ ہویا. علامہ امجد صدیقی صاحب رب نے فرمایا یوسف نبی میرا ہے تے آخدہ انہوں ہے کدے سانوں کہندو. اللہ نے ساکی دے ذہن چو گل بلا دیتی. 5 سال انہوں حضرت یوسف دی یاد نہ آئی. 5 سال دے بعد وقت دے بادشاہ نے خواب دیکھا تے نجومیاں نو تعبیر نہ آوے. تے ساکی کہنے لگا بادشاہ تو تا خواب ویکھے تے لوگاں نو تعبیر نہیں آ رہی تیری جیل چ قیدی ہے خواب نہ بھی ویکھیا ہوئے او تعبیر دسے تے پوری ہو جاندی ہے. او دا نام یوسف ہے. بادشاہ کہنے لگا جا یوسف نو قید خانے چو لے کے آ. انہیں ساکی حضرت یوسف نو قید خانے چو لین آیا. انہیں جیڑا جملہ بولے اس جملے واسطے میں سارا واقعہ سنایا ہے. اللہ نے قرآن مجید فرمایا ساکی جڑے پہلے جیل دے اندر آیا آگے کہنے لگا یوسف ایوہ الصدیق یوسف ایوہ الصدیق کہنے لگا یوسف تو تے صدیق ہے تو تے صدیق ہے. پتہ لگیا صدیق انہیں آخ دینے جدے لباں جو نکل جائے پورا ہو جائے. میاں محمد بخش نے دا ترجمہ جو فرمایا آپ فرما دینے سچے مرد سچے مرد صفائی والے جو کچھ کہنے زبانوں مولا پاک من دایو ہو اے پکی خبر آسانو. سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں. مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ مشکات شریف دی شرح فرما دن کہ جنگ احد اندر نبی پاک دیکھ صحابی شہید ہوگے جنہ دا نام حضرت مالک بن سنان رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو سعید خدری دے والد.
جنگ احد جدو ختم ہو گئی تھے شام نو صحابہ جدو میدان احد جو مدینے والا آ رہے تھے مدینے دے بارے ایک چھوٹی جی بچی کھڑی ہے وہ بچی حضرت مالک بن سنان دی بیٹی ہے جڑا صحابی آتا نا بچی انہوں پوچھ دیئے میرے ابو کتھے نے صحابہ نو پتہ سی دے بابا شہید ہو گئے اچانک بچی نے دیکھا کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی سواری آ رہی بچی سواری دیا مہارہ پکڑ کے ٹر دی مدینہ طیبہ دی گلیاں تک آ گئی تے آ کے نا گلی چ پوچھ دی عمر فاروق جی میرے ابو کتھے نے پتہ سی بابا شہید ہو گئے بچی دے سر تے ہاتھ رکھ کے شفقت دا فرمان لگے بیٹی رونا تے میرے پیچھے حضرت عثمان غنی پہ اوندے نے انہوں کو پوچھ لوی ابو کتھے نے بچے ٹوڑی ٹوڑی پھر مدینے دے باہر آگئی حضرت عمر فاروق دے بعد عثمان غنی دی سواری آئی نا بچی مہارہ پکڑ کے نال ٹر دی مدینے دی گلی تک آگئی تے عرض کر دیئے میرے بابا کتھے نے پتہ سی بابا شہید ہو گئے ہاتھ شفقت دا رکھ کے فرمان لگے بیٹی رونا تے میرے پیچھے مولا علی پہ آندے نے انہاں کو پوچھ لبی سواری کتھے بچی پھر مدینے دے باہر آگئی نوجوان مولا علی دی سواری آئی بچی ٹر دی نال مدینے دی گلی تک آگئی عرض کر دیا مولا علی میرے بابا کتے نے آپ نو پتہ سی دے بابا شہید ہو گئے نہیں شفقت دا ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی میرے پیچھے ابو بکر صدیق پہ ہوندے نے انہاں کولوں پوچھ لوی بابا کتھے نے بچی مدینے دی گلی دے باہر آ کے کھڑی ہو گئی حضرت صدیق اکبر دی سواری آئی بچی مہارہ پھڑ کے پوچھ دیئے ابو بکر جی میرے بابا کتھے نے آپ نو نہیں سی پتہ ہے دے بابا شہید ہو گئے نے ہاتھ سر تے رکھ کے فرمان لگے بیٹی رومینا تیرے بابا میرے پیچھے پہ ہوندے ادھر صدیق دے لبا جو نکل گیا ادھر اسرائیل روح لگے جا رہے اللہ فرمائے اسرائیل واپس چلا جاؤ عرض کی دیا اللہ تیرا قانون بدل جائے گا فرما ساڈا قانون بدل جائے یار دا یار جھوٹا نہیں پہنا چاہیے میرے یار دا یار جھوٹا نہ پہنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق سیدی مرشدی سبحان اللہ بولو پتہ لگیا صدیق انہوں کہندے نے جدے لبا چو جو نکل جائے تسی بولو ہی نہیں سبحان اللہ تھوڑا ہور حولا بولو باہر آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھرے کوئی شہید نہ ہو جائے صدقے جاؤ میں رات منڈی بہاؤدین صاحب دن بھی سیال کو پروگرام سے افضل صاحب بھی نالی صاحب ہوں تو آڑی خدمت چاہاں صبح پھر میرا خیال ہے میں سمندری جانا غالباً تو اے دن رات الحمدللہ سائیاں دا صدقہ سفر چو گزر جاندے اے تو آڑی سبحان اللہ ہی ہو دی ہے جڑی میں نے روز تازہ دم کر دیں دی ہے روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ روند دا پتہ کہ کوئی نہ پتہ ہاں جی پتہ وہ میرا ہیم یار کھا گیا میں کہا روند نہ مارو ایک دوسرے نے پوچھا نہ پھر روند کی ہوندہ ہے تو ہانو تے پتہ تسی مار دے رہے روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ صدیق انہوں کہندے نے جدے لبا چو جو نکل جائے اللہ اوہی پورا فرما دے بے اساں ذکر کرنا ہے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ یہ او صدیق جڑا بچپن چ بھی نبی دے نالے جوانی چ بھی نبی دے نالے بڑھے پہ چ بھی نبی دے نالے مکے چ بھی نبی دے نالے مدینے چ بھی نبی دے نالے گلی بازار غار مزار چ بھی نبی دے نالے مقدی مقادمہ انجتے نبی دا سایہ کوئی نہیں پر جڑا ساری زندگی مصطفیٰ دا سایہ بن کے نال رہا انہوں ابو بکر صدیق آخ دے دے جوان ہوئے نا تے آپ نے تجارت دا کاروبار شروع کیتا ملک شام وال تجارت دا قافلہ لے کے جا رہے تے رستے چی جنگل چ رات نو طوفان تے آندھی تے بارش آ گئی اپنے غلام نو فرماما لگے ویخ کے در رات گزارت دی جگہ مل جائے انہیں عرض کی تھی حضور میں دیکھ کے آیا کہ جنگل دے کنارے تھے کہ عیسائیاں دا عبادت خانہ گر جائے معبد دے اجازت ہوئے تے رات گزارت دی اجازت لے کے آواں فرما چل دونوں کٹھے چلنے ہیں دروازہ کھٹکایا ایک غلام باہر آیا حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے فرمایا کہ اسی ملک شام جا رہے ہیں تے مسافران تے رات گزارن دی اجازت لینا ہے
اس غلام نے آکھیا کہ آج جڑا اندر پادری ہے دی 400 سال عمر ہے، یہ نام بحیرہ راہب ہے۔ کہنے لگا کہ انہیں کدے کسی رات گزار دی، کسی نے اجازت نہیں دیتی۔ ایک بار ایک مسافر آیا سی، انہیں رات گزاری تے گناہ کیتا، انہیں گناہ دی نحوسہ دی وجہ تو عبادت خل لایا۔ اس رات تو بعد انہیں کدے کسی نے رات گزار دی اجازت نہیں دیتی، تسی جا سکتے ہو۔ حضرت صدیق اکبر جنگل وال ٹر پہ تے موڑ کے غلام نو فرماون لگے میں تے ٹر چلیا، پر پادری نے میرا پیغام دیویں تے پوچھی کہ تیرے کل کو گارنٹی ہے کہ آن والے گناہ ہی کر کے جانا ہے؟ اتنا فرما کے آپ چلے گئے۔ غلام جدو اندر گیا تے پادری اتنا وڈیرا کہ دیاں اکھاں دیاں بھاواں دیاں اکھیاں تے ڈگ پئیاں، اکھیاں کھول نہیں سکدا۔ عبادت کردا اپنے غلام نو پوچھدا رات اس ویلے باہر کون سی؟ کہنے لگا کو مسافر سی، میں رات گزارن دی اجازت نہیں دیتی۔ وہ پیغام دے کے گیا کہ پادری نے پوچھی کہ کیا تیرے کو گارنٹی ہے کہ آن والے گناہ کر کے جانا ہے؟ کتابہ جو لکھا ہے کہ انہیں اپنی بھاواں پکڑ کے اٹھا کے اکھیاں کھول کے اپنے غلام نو کہنے لگا دوڑ کے جاتے انہوں پوچھ کیا تیرا نام کی ہے؟ غلام دوڑیا تے حضرت صدیق اکبر نو کہنے لگا جان والے اپنا نام دسی جا۔ فرمایا ماں نے تے نام عبداللہ رکھے ہیں جو لوگ ابو بکر آخ دے ہیں۔ غلام نے آ کے دسیا تے پادری کہنے لگا دوڑ کے جاتے انہوں پوچھ کے آپ کتھوں آئے ہیں؟ آپ نے فرمایا میں مکہ شہر دا رہنے والا ہوں۔ پادری کہنے لگا انہوں پوچھ کے آ کہ او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے؟ فرمایا ہاں میں اس مکے دا رہنے والا ہوں۔ پادری کہنے لگا کہ جا انہوں پوچھ کے آ کہ چلیا کتھے میں؟ فرمایا میں ملک شام تجارت لے جا رہے ہیں۔ پادری اپنے غلام نے کہنے لگا دوڑ کے جاتے انہوں بلا کے لے کے آ۔ حضرت صدیق اکبر جڑے میں لگا پادری دے معبد خانے دے اندر آئے۔ پادری پوچھتا تیرا نام کی ہے؟ فرمایا میرا نام ابو بکر۔ کہنے لگا کتھے دے رہنا والا؟ مکے دے رہنا والا۔ او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے۔ کہنے لگا چلیا کتے؟ فرمایا ملک شام تجارت لی جا رہے ہیں۔ انہیں پرانا جے صندوق کھولے آؤ، ایک پرانی جی کتاب نکالی، نالے کتاب دے برکے بے خدائے، نالے صدیق دا چہرہ بے خدائے۔ کہنے لگا تو تیوں ہی لگنا ہے۔ فرمایا بابا میں کون لگنا؟ کہنے لگا جنا رات نائم ایک آخری نشانی وکھا دے۔ فرمایا بابا میں تے رات گزارنا آیا، انہیں سوال کیوں پیا کرنا ہے؟ کہنے لگا بس آخری نشانی وکھا دے۔ فرمایا بابا دس کی وکھنا ہے؟ کہنے لگا ذرا اپنے پیٹ تو کپڑا ہٹاؤ۔ آپ نے کپڑا ہٹایا، آپ دے پیٹ تے تل دا نشان وکھے آؤ۔ پادری دی چیخ نکل گئی، کہنے لگا تو تے اوئی ہے۔ فرمایا بابا کیویں دیاں گلاں پیا کرنا ہے؟ کہنے لگا کہ آخری سوال دا جواب دے۔ فرمایا بابا پوچھ نہیں جو جلدی پوچھ لے۔ کہنے لگا جھوٹ تو کدے بولیا نہیں، مینوں سچ دسی تیرا یار کوئی محمد بھی ہے؟ یار کو محمد بھی ہے؟ آپ بڑی حیرت نہ بابے بال بے کے فرمان لگے بابا تو میں نو کیویں جاننا ہے تے میرے یار نو کیویں جاننا ہے؟ کیویں جاننا ہے؟ پادری رو کے کہنے لگا میری گل کرنا ہے، صدیق تینوں کون نہیں جاندا؟ بابا بول کے کہنے لگا رب کعبہ دی قسم ہے، اللہ نے آسمان تو جنیاں کتاباں زمین دے اتاریاں نے، انہاں کتاباں دے اندر جتھے جتھے محمد دا نام لکھے ہیں نال تیرا نام لکھیا۔ سبحان اللہ۔ بابا کہنے لگا اینا آسمانی کتاباں جتھے جتھے محمد دا نام ہے نال تیرا بھی نام ہے۔ میں قرآن پڑھا کہ آسمانی کتاباں جو میرے نبی دا نام ہے؟ چلو تسی نہیں بولے پھر کدے پڑھ لوں آگے ہیں۔ میں جدو پچھلی بار بجوات آیا سا میں تو نہیں جدا تے نہیں سا چھڑ کے گیا۔ اچھا بولو سبحان اللہ۔ میری ڈیوٹی ہے جی، ہاں جی میں بلوا لوں گا انشاءاللہ۔ گرامی قدر حضرات اللہ نے قرآن فرما کہ آسمان تو جنیاں کتابہ نازل ہوئیں ہر کتاب وچ مصطفیٰ دا نام ہے۔ اللہ نے رجا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ
محبوب آیا جدہ ذکر اس تو پہلے تورات وچ بھی سی تے انجیل وچ بھی سی. پادری بھی کہنے لگا ابو بکر آسمان تو کو کتاب رب نازل کیتی نہیں جدے چ تیرا نام نہ ہوئے. اجازت ہوئے تے میں رنگ دیواں تھوڑا جا بھائی. بولو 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 سبحان اللہ. اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ کی تھی. بھائی افضل قادری صاحب اجاز قادری صاحب 950 سال تبلیغ اور قرآن مجید اللہ نے فرمایا دن انہوں نے رات نو بھی تبلیغ کر دے سکتا. ایک دن اللہ دے نبی حضرت نوح نو خیال آیا میں بیکھا بلا میرے امتی کنے بنے. گنتی کی تھی تے 80 امتی. کتنے 40 مرد 40 عورتاں 8 گھر دے افراد تے 72 دیگر لوگ. اتھے 950 سال تبلیغ تے 80 امتی. واہ مدینے دے تاجدارہ میں تیری تبلیغ تو صدقے جاواں. مقام تنعیم تے میرے آقا دے غلامہ صحابہ نے 80 قیدی کیتے کافر. حضور دی بارگاہ جدو فیصلہ کیتا گیا میرے نبی نے فرمایا معاف کر دیو. حضور نے فرمایا جاؤ کہنے لگے سونے جان جوگا چھڑیا ہی نہیں کلمہ پڑھاؤ. اتھے 950 سال تبلیغ تے 80 امتی اتھے ایک معافی تے 80. نبی پاک نے فرمایا قیامت نو ساری امتاں دیا 120 صفحہ ہو گیا. مشرق تو لے کے مغرب تک ایک صف ہوئے گی. حضور نے فرمایا 120 صفحہ وچ 80 محمد غلامہ دیا ہو گئی. ایک تبلیغ ہے نا میرے نبی دی. 950 سال تبلیغ کی تھی تے 80 امتی بنے. اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے جلال آیا کہ نہ کافرہ میرے 950 سال دی قدر ہی نہیں کی تھی کلمہ نہیں پڑھیا. اس طرح ہاتھ اٹھا کے نہ رب دے نبی نے کو دعائے ضرر کی تھی. میں بد دعا نہیں کہتا دعائے ضرر کی تھی. سنیے قرآن. اللہ دے نبی نے عرض کی تھی ربی لا تذر علی الارض من الکافرین دیارا انکا ان تذرہم یدلو عبادک ولا یلدو الا فاجرا کفارا. عرض کی تھی یا اللہ زمین تے کوئی کافر باقی نہ رہے غرق کر دے سارے. اللہ نے فرمایا پانی دا عذاب آوے گا دعا قبول ہو گئی. سیلاب دا عذاب آوے گا ساری کائنات غرق ہو جاوے گی. تے عرض کی تھی آج جڑے میں اسی بنائے نے اینا دا کی بنے گا. اللہ نے فرمایا 3 منزلہ کشتی بنا لو تے جڑے توہاڑے نے نا اینا نو کشتی چ بٹھا لو. بچے گا او جڑا تیری کشتی وچ ہوے گا. بجواد دے رہن والے جدو حضرت ہود علیہ السلام دی امت طوفان دا عذاب آیا نا ہوا دا تے رب دے نبی نے عرض کی تھی یا اللہ لوگ تے غرق ہو جان گے تباہ ہو جان گے تے آج جڑے میرے نے انہاں دا کی بنے گا. اللہ نے فرمایا تسی انہاں نو کھڑا کر کے نا تے انہاں دے ارد گرد ایک دائرہ لگا دیو لائن لگا دیو. اللہ دے نبی نے دائرہ لگا دیتا ہوا چلی لوگ ہوا چ اڑ کے پہاڑاں نہ ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے. پر او جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا وہ اپنا پسینہ متھے دا صاف پہ کر دے. نہیں سمجھے ہوا اتنی تیز کہ لوگ اڑ کے پہاڑاں نہ ٹکرا کے ٹکڑے ہو رہے مگر اتنی تیز ہوا نبی دے دائرے دے وچ کھلوتے لوگاں دے متھے دا پسینہ نہ سکا سکی. اسی ایویں نہیں داتا صاحب جاندے سانو پتہ ہے بچدا او یہ جڑا انہاں دے دائرے دے وچ آ جاندا ہے جڑا انہاں دے دائرے چ آ جائے. اللہ دے نبی نے ہون کشتی بنانی شروع کی تھی نا نوح علیہ السلام نے آپ سارا دن تختے جوڑ دینے رات نو جدو آرام فرما دینے تے تختیاں نو کیڑا لگ گیا لکڑی نو جڑا سیونک لگ دی نا دیمک او کیڑا لگ گیا. سارا دن آپ تختے جوڑ دینے تے او کیڑا پھٹے کھا جاندے. ایک دن عرض کی تھی یا اللہ عذاب دا دن نڑے آ گیا تے ایک کیڑے پھٹے کھا جاندے نے کدوں میری کشتی بنے گی. اللہ نے فرمایا نا تختیاں تے کائنات 4 عظیم لوگاں دے نام لکھو. عرض کی تھی یا اللہ کی لکھاں. اللہ نے فرمایا کہ تختے دے لکھو ابو بکر صدیق ایک دے لکھو عمر فاروق ایک دے لکھو عثمان غنی ایک دے لکھو مولا علی. عرض کی تھی یا اللہ 4 کون نے. اللہ نے فرمایا میرے یار دے یار نے. اللہ دے نبی نے 4 یاراں دا نام لکھیا. کشتی نو کیڑیاں نہیں کھادا بیڑا پار ہو گیا. پتہ لگیا 4 یاراں دا نام لکھیے تے بیڑے پار ہو جاندے نے. اے بھی پتہ لگیا انہاں نے 4 یاراں دا نام لکھیا کشتی کیڑیاں تے بچ گئی. ایمان والے تے تو
جو بھی قبر دے کیڑیاں تو بچنا چاہنا ہے کفن دے محمد یاراں دے نام لکھ کے لا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری پتہ لگیا حضرت نوح علیہ السلام دے دور چوی ابو بکر دا نام ہے سی پادری کہنے لگا تینوں کون نہیں جانتا آسمان تو جنیاں کتابہ نازل ہوئیاں ہر کتاب تیرے نام ہے حضرت صدیق اکبر فرمان لگے بابا کی میں دیا گلہ کرنا ہے کہنے لگا ابو بکر یاد رکھی آسمانی کتابہ جو لکھیا ہے او جڑا تیرا یار محمد ہے او اللہ دا آخری نبی ہوئے گا تو یہ آخری نبی دا پہلا خلیفہ ہوئے نبی آخری تے تو خلیفہ پہلا حضرت صدیق اکبر فرماتے نے رات گزری جی میں گزری صبح ٹرن لگے نا تے پادری رون لگ پیا تے کہنے لگا حضور ٹر بھی چلے ہو کہنے لگا ابو بکر جدو کدے صحابی بن کے مصطفیٰ دے قدمہ چ بیٹھیا کریں میری یاد آوے تے میرے واسطے دعا کریا کریں نالے کہنے لگا سونیا اس مصطفیٰ نے میری بارگاہ سلام عرض کر کے آکی سونیا او جنگلہ چ بابا بیٹھا کہندہ میں آج جی تیرا کلمہ پڑھ چلے ہاں پر میں کچھ نہیں مانگے دا جدو قیامت دا دن آوے تے غلامہ دی گنتی کریں تے بچ میری بھی گنتی کرے آجے ہیں تے کہنے لگا سونیا 400 سال میں نو گزر گئے سے جنگل چ گرجا بنا کے عبادت کر دیا لوگ سمجھ دے میں خبر عبادت پہ کر دا سا کہنے لگا ابو بکر عبادت دا تے بہانہ سی آتے میں تیری راہ چ کلی پا کے بیٹھا رہا ہوں میری ملت نوجوان ابو بکر صدیق گئے ملک شام تجارت کرنے فرما دے میرا جی نہ کرے بابے دیاں گلہ یاد آ لیا آپ تجارت چھوڑ کے نہ تے ملک مکہ واپس آئے مکہ دے بار ابو جہل ملیا تے کہنے لگا ابو بکر یار تو بڑے دن دے بعد نظری آیا فرمایا میں ملک شام تو واپس آ رہے ہیں کہنے لگا تینوں پتہ ہے تیرے بعد مکہ کی بنی فرمایا کی بنی ابو جہل کہنے لگا او جڑا تیرا یار محمد ہے نا صلی اللہ علیہ وسلم وہ بڑیاں عجیب گلہ کرن لگ پہ فرما کی فرما دیں ابو جال کہنے لگا کہ وہ کہتے ہیں کہ آج جڑے کعبے 360 بتنے سارے جھوٹے نے ایک رب سچ ہے جڑا نظر ہی نہیں آدھا وہ کہندہ ہے کہ آسمان تو میرے تے فرشتے نازل ہوندے نے رب میرے نہ کلام کر دے وہ کہندہ ہے کہ ایک دن قیامت آنی ہے تے سارے مر کے دوبارہ زندہ ہو کے اس رب نو عملان دا حساب دینا ہے ابو جال کہنے لگا ابو بکر یار مکہ چ ایک تو سیانا ہے تے ایک میں سیانا تے میں نو سچی دس جیڑا بندہ مر کے مٹی چ مل جاوے وہ دوبارہ زندہ ہو کی میں سکتا ہے حضرت صدیق اکبر چپ کر کے ٹور پہ او تھے جا کے تے مڑ کے فرمان دینے ان جو میرا یار کہندہ ٹھیک ہی تے تسی سبحان اللہ گھر جا کے گولے آجائے ابو جال بول کے کہنے لگا ٹھیک کی میں تے حضرت صدیق اکبر مڑ کے فرماما لگے جیڑا رب بندے نو پہلی وار بنا سکتا ہے او رب بندے نو دوسری وار بھی بنا سکتا ہے قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم ابو جہل لا جواب کر کے حضرت صدیق اکبر گھر آئے سامان رکھا دوڑے نبی پاک دے گھر بل دروازہ کھڑکایا اما خدیجہ نے فرما حضور گھر نہیں کوہ ابو قبیس پہاڑی بل گئے نے حضرت صدیق اکبر جدو کوہ ابو قبیس والا آئے نا او چوٹی تے نبی پاک بیٹھے نوجوانوں صدیق اکبر دوڑ دے پہاڑ بل گئے آج انہیں مہینے دے بعد یار نظری آیا نا نبی پاک نے بازو پھیلا لے آلین دے والی نے صدیق اکبر نو سینے نہ لگا لیا سینے لگے عرض کر دینے کملی والیا میں کی پیا سننا میرے نبی نے فرما ابو بکر جو سنے آئی سچ سنے آئی عرض کی تھی کملی والے جے نبی بن کے آئے ہو تے نبی تے موجدے لے کے آن دینے سنے کیڑا موجدہ لے کے آئے ہیں میرے نبی سینے لگا کے فرمایا ابو بکر یار بہتے موجدے کی کرنے نے دسو بابے دی گل تو سنانی ہے کہ میں سنانی صدیق نے قدم پھڑ لے عرض کی تھی کملی والے کلمہ پڑھا فرمایا ابو بکر ٹھہر جا موجدہ بیخ لائے عرض کی تھی سونیا موجدے کی کرنے نے ادروں ہو کی اٹھ رہی ہے صدیق سچا نبی ہے جیڑا مکہ بیکے شام دیاں سچیاں دس دے او فرشاں تے بیکے عرشاں دیاں بھی سچیاں ہی دس دے
جنہوں سمجھ آئیے بولے سبحان اللہ۔ علامہ صاحب کی بلا کائنات دا پہلا مسلمان ابو بکر صدیق ہے۔ تے بجواد دے سنیوں تو انہوں مبارک ہوئے تو آڈا تے دنیا دے پہلے مسلمان دا عقیدہ ایک ہے۔ ابو بکر صدیق نے چاند ٹوٹدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا، سورج مڑدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا۔ صدیق اکبر نے کسے درخت نو ٹردا ویکھ کے کلمہ نہیں پڑھیا، پتھر نو کلمہ پڑھدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا۔ صدیق اکبر نے نبی دا علم غیب ویکھ کے کلمہ پڑھیا ہے۔ پتہ لگیا 15 صدیاں بعد سنیاں دا اوہی عقیدہ جڑا دنیا دے پہلے مسلمان دا عقیدہ سی۔ صدیق نے کلمہ پڑھیا۔ اج تقریر شروع نہیں ہوئی، تقریر ہون شروع کرن لگا میں، کیونکہ اج میں تمہید سنا رہا سا۔ کئیاں دا رنگ اڑ گیا کہ لگدا سی سا فجر پڑھا کے جانا ہے۔ نہیں میں جلدی جان چھڑ دے گا، بندے پھر بھی متھے لگنا ہوندا ہے۔ گرامی قدر، میں تو انہوں صرف اج دسیا صدیق کنوں کہندے نے۔ پھر او صدیق جی دی زندگی دا ہر صبح تے شام مصطفیٰ دے نال گزر گئی۔ صبح تے شام مصطفیٰ دے نال گزر گئی۔ جدو آئی نا ہجرت دی رات تے او غار ثور وچ جانا سی تے حضور نے عرض کی تھی نا یا رسول اللہ کتھے تواڈے عرشاں تے پھرن والے قدم تے کتھے مکے دے پتھریلے اے نوکدار پہاڑ تے آؤ نا ذرا میرے کندے آؤ میرے کندے تے آ جاؤ۔ پنجابی تواڈی تے اپنی سیال کوٹی زبان چ عرض کراں تے صدیق نے مصطفیٰ نو کندھاڑے چک لیا۔ اے جدو اس طرح کر کے پچھو میرے نبی نے جبھا مارے نا صدیق نو، ہائے کیسا منظر ہوئے گا جدو ہاتھ نبی دے تے سینہ صدیق دا تے پچھے کانڈ صدیق دی تے سینہ نبی دا۔ جدو ہجرت دی راہ صدیق دی کانڈ لگی نا نبی دے سینے نال، مدینے آ کے میرے نبی نے فرمایا لوگو اے او صدیق نے جڑا مکے واسدہ سی، حضور اے کیڑا ہے؟ فرمایا دی کانڈ راتی محمد دے سینے نہ لگی سی، جو کچھ خدا نے میرے سینے چ رکھا ہے میں سارا صدیق دے سینے چ رکھ دیتا ہے۔ اور غار چ لے کے چلے نا تو انہوں یاد ہے بڑی تفصیل میں الحمدللہ میں 5 جمعے تے صرف ہجرت مدینہ تے پڑھائے، یہ تے بڑی تفصیل والا واقعہ نا، میں صرف تو انہوں اختصار نرد کر لگا۔ غار چ چلے تے عرض کی تھی تسی ذرا ایتھے کھڑے ہو نا تے میں صفائی کر رہا ہوں۔ تو انہوں پتہ غار چ سپ حضرت عیسیٰ علیہ السلام دے دور دا 650 سال پرانا ہے تے غار کنی کو پرانی ہوئے گی۔ عرض کی تھی ذرا صفائی کر دے وانا۔ صدیق جدو غار دے دروازے چ گئے تو میرے نبی فرمایا صدیق میں بھی آواں؟ عرض کی تھی نہیں تسی بعد چاہے جی پہلے میں جانا، میں صفائی کرنی لگا۔ حضور نے فرمایا صدیق پھر تو پہلے جانا ہے؟ جی میں پہلے جانا۔ تسی پھر فرمایا صدیق تو واقعی پہلے جانا؟ فرمایا جی میں پہلے جاواں گا نا تسی بعد چاہے جی۔ فرمایا لے پھر آج محبت عشق دا میں بھی اصول بنا دے ماں، پہلے صدیق جاوے گا پھر مصطفیٰ آون گے، امت نو پتہ لگ جاوے مصطفیٰ اوتھے ہی آؤندے نے جتھے پہلے صدیق ہوئے، جتھے پہلے صدیق ہوئے مصطفیٰ اوتھے آندے نے۔ لے صدیق اج میں عشق دا قانون بنا چلے ہاں، پہلے تو جایا کریں گا پھر مصطفیٰ آون گے، مصطفیٰ اس دل وچ آؤندے نے جتھے پہلے صدیق ہوئے۔ اچھا بولو سبحان اللہ۔ ان صدیق اکبر نے صفائی کی تھی تو انہوں پتہ کپڑے مک گئے تھے، او 2 سوراخ رہ گئے، اس طرح کر کے دونوں ایڑیاں رکھ کے نا اڈیاں تے اس طرح گودی بنا کے تے عرض کی تھی جی آ جاؤ آؤ تے آ کے نا تے آرام کرو۔ اسا مکے چک کے نبی پاک نو آپ لے آئے نے تے تھک حضور نو کہندے نے تسی گئے ہو گے تے آؤ ذرا آ کے آرام کرو نا۔ نبی پاک آ کے صدیق دی گودی چ لیٹ گئے۔ واہ حسن تیری عظمت تو صدقے، تیرے ناز تو صدقے، تے واہ عشقہ تیری نیاز مندی تو صدقے جاواں۔ صدیق اکبر نے اس طرح گودی بنا کے وچ رکھا نا مصطفیٰ نو، یار میں مقدی مکا دے ماں انج کہہ لواں اج میں لوگ ریل وچ رکھ کے قرآن نہیں پڑھ دے۔ ہجرت دی رات غار ثور وچ صدیق نے گودی دی بنا لی ریل وچ لکھ دیا قرآن والا تے انج کر کے نا نہیں سمجھے آسان کراں آنکھ نبی دے موقع دے رکھے عرض کر دینے اج رج رج ویکھو اکھیونی مڑ آنا جانا قسمت دا کہ جیب الفاظ دیگر کمال عرض کر دے آنگے چکمی من دا پردہ مکھڑے تو دل دید بنانا رجدہ ہوئے کیوں نہ چاہوے
راتاں تے 3 لگاتار اس طرح کر کے نہ صدیق نے رخ مصطفیٰ دی تلاوت کی. افضل قادری صاحب جدو نکلے نہ غار ثور چوتے او مدینے والے جا رہے. ادھر مدینے والے نو 17 دن ہو گئے توپے چکھلو کے میرے نبی دی راہ لکھ دیا. میں جدو علامہ صاحب پہلی بار مدینہ طیبہ گیا نا تے میرے ایک دوست ناروال دے علامہ اویسی صاحب میں نو کہہ لگے آسی صاحب 30 سال گزر گئے میں نو مدینہ شریف چے آؤ میں تو انہیں ایک زیارت کرا کے لیا میں نو مدینہ طیبہ دی پرانیاں گلیاں چلے گئے. ایک مقام تے میں نو کھڑا کر کے کہہ لگے آسی صاحب آؤ جگہ جتے ہجرت والی رات کھلو کے مدینے والے حضور دا انتظار کر دے سا. میں جدو اوتھے کھلوتا تے میں پوچھا اویسی صاحب ایتھے کھلو کے کیوں انتظار کر دے سا. کہہ لگے آسی صاحب اس دور وچ مدینہ طیبہ سب تو بلند جگہ سی ایتھے کھلو کے بڑی دور تک نظر آندا سی. نہ اوتھے کھلو کے جدو دور تک ویکھیا نا میں کہا واو یہ اڈیکاں والے ہو جنہوں کسے ماہی دی سکھ ہوئے نا جنہوں کسے سونے دی تانگ ہوئے جنہوں اڈیک تے صدر ہوئے کسے سونے ماہی دی. رب کعبہ دی قسم وہ نیمے ہو کے نہیں کھلوں دے وہ اچھیاں جگہ تے کھلو جان دینے تے انہاں دی تسلی پھر بھی نہیں ہو دی. پب پار اٹھ کے نا اڈیاں چک کے پباں پار کھلو کے تے یار دی راہ اڈیک دینے تے دروازہ ہوا نال بھی کھڑ کے تو انہوں انج لگ دا جی میں ماہی آیا ہے. اڈیکاں والے دا رنگ اپنا ہی ہوندہ ہے. اے بابا کامہ والی سرکار گجرات حضرت بابا کرم دین سرکار المعروف بابا کامہ والی سرکار رحمت اللہ علیہ کرم الہی سرکار. آپ نو کسی نے عرض کی تھی آج بھی جا کے بیکھو نا بابے نے ساری زندگی کامہ نالی پیار کیتا. آج بھی مزار تے جاؤ تے ہر پاسے کان کوے نظر آن دے. کسی نے آپ نو پوچھا سی کہ حضور کوئی کوے پال دے کوے کدے کو پال دے. لوگ تے کبوتر پال دینے مور پال دینے چڑیا پال دینے توتا پال دینے خوبصورت پرندے. ایک کالے رنگ دا کان کدے ادھے نال بھی کسے پیار کیتا ہے تسی ادھنا پیار کیوں کر دیو. آپ نے فرمایا میں سنیا کفے دی عمر بڑی لمبی ہوندی ہے. امام تمیری رحمت اللہ علیہ نے حیات الحیوان دے اندر لکھیا کبے دی عمر 500 سال بھی ہوندی ہے کبے دی عمر 1000 سال بھی ہوندی ہے. نوجوانوں آپ نے فرمایا میں سنیا کبے دی عمر بڑی لمبی ہوندی ہے میں نے کالے کاما نال پیار کرنا اور کسے دن میرے بنیرے تے او بھی کام بہ جائے جن نے محمد دی زیارت کی تھی. ڈیکاں والے تے انہاں کاماں نال پیار کر دے جنہاں محمد دی زیارت کی تھی ہوئے. او مدینے والے کھلو کے نہ میرے نبی دی راہ اڈیک رہے کھلو بھی اچھی جگہ گئے تے اڈیاں چوکے پباں پار کھلو کے ماہی دیا راہ اڈیک رہے. عارف کری رحمت اللہ علیہ فرما دینے رستائیوں ڈیکاں میں دل برے اپنے دا محلیوں چہتے چڑھ کے جس ویلے دل کالی پاوے کہ میں رواں اندر پڑے کے. نوجوانوں بیلا گزردہ جا رہے ہو اڈیکاں کری جا رہے 17 دن گزر گئے یار دیاں اڈیکاں کر دے آؤ نالے روندے نالے راما اڈیکے آخ دینے محبوب میرے آ جا رو رو کے نہ مر جاواں محبوب میرے آ جا رو رو کے نہ مر جاواں تے ڈب ہنجواں دے وچ چلے آواں تو آویں تے تر جاواں. حضرت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری. حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے ہیں میں ایک دن باغ چ گیا تے پھل دا درخت تے ٹہنیاں لٹک رہیاں تے وچ ایک سرو دا بوٹا تے سیدھا ہی اکڑ کے کھلوتا. قریب جا کے فرماتے ہیں تیری برادری جھک کے کھڑی تو بڑا اکڑ کے کھلوتا ہے. فرماتے ہیں درخت وچ آواز آئی سرو دے بوٹے چ محمد بخشا انہاں نو یار مل گیا مینوں اڈیکاں لگیاں ہوئیاں نے.
میاں صاحب پھر اسے سرو دے بوٹے نال ٹیک لگائی تے آپ نے لکھیا فرماندے نے سرو آزاد حیران کھلوتا پیر زمین وچ گڈے اچا ہو رستہ ویکھے متا یار کتوں سر کڈے پتہ لگا جنہاں نو اڈیکاں ہونا او اچیاں جگہ تے کھلو کے ماہی دیاں راواں ویکھدے نے مدینے والے انتظار کر رہے تھے ادھر حضور سیدنا ابو بکر صدیق دے نال آگے یاد رکھیو علماء تشریف فرمانے مدینے والے ہجرت والی رات تو پہلے حضور دی زیارت نہیں سی کی تھی صرف مدینے دے 10 لوگ سن جڑے مکے گئے تھے حضور دی زیارت کر کے کلمہ پڑھ کے آئے باقی مدینے والے حضور دا نام سن کے کلمہ پڑھ لیا سی ہن مدینے والے اڈی کرے نبی پاک نے جدو آئے نا تے مدینے والے نو خیال آیا سی ایک اڈی کے دے سائے دو آ رہے نے تے دوما دی دستار ایک جیسی گفتار ایک جیسی رفتار ایک جیسی کردار ایک جیسا لباس ایک جیسا صورت ایک جیسی ادامہ ایک جیسی ہن مدینے والے نو پتہ نہ لگے کہ نہ نبی کیڑا ہے تے صدیق کیڑا ہے پر ایک گل انج سمجھ نہیں آنی مجھے تو انو آگ اللہ سمجھ آئی میرے تے تو آڈے جناب وسیم صاحب نے بڑا سونا تعارف کرایا تاجدار چورا شریف دا میرے مرشد خانے دا میرے مرشد خانے دا جڑا مرشد خانہ یعنی حضرت سیدنا امام ربانی حضرت شیخ احمد سرہندی حضرت سیدنا مجدد الفسانی رضی اللہ تعالیٰ عنہ بڑے صغیر دے اندر نقش بندیاں دا مین ہیڈ آفس میرے مجدد پاک دے مرشد کامل حضرت خواجہ محمد باقی باللہ سرکار رحمت اللہ علیہ او باقی باللہ جنہ دے مرید نے پوچھے حضور تو اللہ نام باقی باللہ ہے تے اے باقی کنو کہندے نے تے فانی کنو کہندے نے آپ نے فرمایا جڑا میرا جنازہ پڑھانا وے ادھ کلو پوچھ دے میں نہیں کہندہ سبحان اللہ بولو تسی بھی نہیں بول دے میں نے پتہ مست ہو گئے ہو پر شیخ سادی فرما دے کہ اونٹ مستے ہوئے تے ایک من دی بجائے 2 من پار چک دے عشق رسول دی مستی چی بولی جاؤ سبحان اللہ تسی عشق لے کے بیٹھے ہوتے میں تے کائنات دے سب تو وڈے عاشق دا ذکر چھڑی بیٹھا حضرت خواجہ باقی باللہ نے فرمایا جڑا میرا جنازہ پڑھانا وے ادھ کلو پوچھ لویں تے نال فرمایا میرا جنازہ کوئی نہ پڑھاوے کوئی آوے گا پڑھان والا جدو حضرت خواجہ باقی باللہ دے جنازے دیا صفحہ درست ہوئیاں تے لوگ انتظار کر رہے کوئی آوے تے جنازہ پڑھاوے ایک نقاب پوش سواری تے آیا او مسلح تے کھلو کے جنازہ پڑھا کے ٹر پیا اس مرید نے جا کے قدم پھڑ کے عرض کی تھی لجے پالا کہ دسے آجے باقی کنو یا آخدے نے فانی کنو کہندے نے انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا مرید بے کے حیران رہ گیا جدہ جنازہ پڑھیا او بھی باقی باللہ جنہیں جنازہ پڑھایا او بھی باقی باللہ فرمایا جے سمجھ نہیں آئی تے سن لے فانی او پہ آئی باقی آ پہ آ جاندہ کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے اولیاء اللہ لا یموتون ولیکن ینتقلون من دار الفناء الى دار البقاء او خواجہ باقی باللہ دے گھر مہمان آئے تے گھر کھامل لی کچھ نہیں گھر دے سامنے تندور والے دی دکان سی روٹیاں بیچن والا نان بھائی او درویشہ نہ پیار کرنے والا تے انہوں خیال آیا بابا جی دا گھر فقیر دا گھر تے گھر کھامل لی کچھ نہیں تے مہمان زیادہ آگے انہیں روٹیاں دا طباق بھر کے نہ تے خواجہ صاحب دے گھر توفہ بھیج دیتا کوئی روٹیاں خواجہ صاحب نے مہمانہ نو کھلائیاں مہمانہ نو ودیا کر کے رہتے آپ آگے تندور والے دی دکان تے انہوں فرماوا لگے آج میری تے بڑی عزت رکھیا تے مانگ جو مانگ نہیں او فقیر دا نوکر انہیں عرض کی تھی لجپال تو آڑیاں دعاواں دے صدقے تے رب دیتا ہے تے تسی دعائی کرے آجے فرمایا جھلیا فقیر دی موجی کو جو مانگ لے انہیں پھر عرض کی تھی حضور تو سا دعائی فرمایا جے آپ نے فرمایا جھلیا فقیر دی موجی کو جو مانگ لے او تے ہو گیا سیدھا تے کہنے لگا میں لگا جے مانگنا فرمایا مانگنا آکے مانگن لگا فرمایا مانگنا کہنے لگا کچھ دینا تے میں باقی باللہ بناؤ فرمایا بندے دا پتر بنا باقی باللہ بننا کو سوکھا کا میں زندگی مسلح تے گزر دی انہیں عرض کی تھی لاجے پالا میں سنے کریم انہوں کہندے نے جڑا دے کے لبے نا تے تیرے جا کریم میں ویکھیا کوئی نہیں ہن لبا چو نکالیا جے کہ مانگ جو مانگنے میں مانگیا تے ہن دیو خواجہ باقی باللہ اسے نان والے نے پکڑیا تندور والے نے تو اپنے حجرے چلا گیا حجرے دا دروازہ بند کر لیا 3 دن دروازہ بند رہا تے سنن والے کہندے نے اللہ ہو دیاں صداواں دیا رہی 3 دن بعد جدو دروازہ کھلیا تے لوگ کہندے نے پتہ نہ لگے باقی باللہ کیڑا ہے تے تندور والا کیڑا ہے ایک کوئی نشانی ہے کہ باقی باللہ ہوش ہے تے تندور والا بے ہوش ہے
کیونکہ باقی بلا بن کے تندور والے کو رحمتیں برداشت نہ ہوئیاں جڑیاں رب باقی بلا تے برساتا سی بجوات والے پتہ لگیا 3 راتاں باقی بلا نال گزارے باقی بلا بن جاندے ابو بکر جدو 3 راتاں غار چ نبی نال گزار کے مدینے آئی مدینے والوں نوں پتہ ہی نہ لگے ابو بکر کیڑا ہے نبی کیڑا ہے کوئی ابو بکر دے قدم چمدا ہے کوئی نبی دے قدم چمدا ہے صدیق نے ویکھیا اے تے مینوں نبی سمجھ بیٹھے نے عشق نے قبول نہ کیتا اپنی چادر لے کے نبی تے سایہ کر کے کھلو گئے فرما دے لوگوں کیڑے بولے کھجے پہ گئے ہو نبی تے آ بیٹھا جے میں تے غلام اے بکری گل ہے کول رکھ کے یار نے رنگ اپنا ہی چڑھا لیا ایسا یار نے یار تے رنگ چڑھایا پتہ ہی نہیں لگدا او اے وے کہ اے او وے قطرہ ونج پیا دریاوے تے پھر او کون کہاوے جدے تے اپنا آپ گواوے آپ اوہو بن جاوے ایسا میرے پانی دا قطرہ لے کے درے تبھی تے جائے جے تے پانی وچ سٹ کے ویکھا جے بلا او قطرہ پھر واپس نکل دے او کی بن جاندا ہے دریا تے دریا بڑے سخی ہوندے نے او کہندے نے تو نکا جا ہو کہ میرے تو فنا ہو چلے تے میں تینوں کو فنا اڑ دینا آجا میں تینوں دریا بنا کے نال ہی لے چلا صدیق نے جدو اپنی ہستی مصطفیٰ تو قربان تے فنا کی تھی نا میرے نبی فرمایا تو میرے تو فنا ہو چلے تے میں تینوں کوئی فنا ہون دینا ہے آجا گنبد خضرا چ کٹھے ہی لیٹیے جدو فرشتے میرے تے درود پڑھنا آیا کرن گے سلام تیرے تے بھی پڑھ کے جایا کرن گے وَالَّذِي يُصَلِّي عَلَيْكُمْ وَمَلَائِكَتُهُ گرامی قدر حضرات اے او صدیق جنہیں اپنی ذات مصطفیٰ دی ذات چ فنا کر دیتی پھر او دے ویل ویکھ کے لوگاں نوں پتہ ہی نہیں لگدا کہ نبی اے وے کہ اے نبی ہے مگر صدیق نے دسیا چادر دا سایہ کر کے کہ دنیا والیو میں تے آخر الزمان ختم نبوت دے تاجدار دا نوکر بیٹھا تے یار نے اپنا رنگ چڑھایا ہے تے میں تے اکثر تے پڑھیا کرنا ماں کون کوئی میں کوئی نہیں اڑیو تے کون کوئی میں کوئی میں پریت لگائی تے آپ ہو جئی ہوئی دل برنو دے دئیے تے کر چھڑیے نظرانہ پھر ایسے اس دے ہو کے رہیے جانے کل زمانہ صدیق نے ایسی پریت نبی نہ لگائی ایسا رنگ نبی دا چڑھا لیا گرامی قدر حضرات حج نوجوان ہر ایک چاندہ میں سونا ہو جاواں میں پینڈ دی گلی چو گزرا تے لوگ کہنے منڈا بڑا سونا چہرے تے فیشل بھی کران دے پالش کران دے کہ میں سونا ہو جاواں پر ممبر رسول تے بے کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے چہرے تے لکھاں روپے لگاتے نو ہورے کوئی نہ ویکھے اپنے چہرے تے مصطفیٰ دا رنگ چڑھاتے نو کوئی نہ ویکھے مصطفیٰ دا رب ویکھے ویکھے تو وہ رنگ چڑھا لے نبی دا دنیا دا امتحان ہوئے تے بچہ پیپر دیں دیا نقل ماردہ پھڑیا جاوے نا تے ٹیچر اس بچے دا پیپر کھو لیندہ اوپر لکھ دیندہ ہے بچہ فیل ہو گیا کیوں ان نقل ماردہ پھڑیا گیا معلوم ہویا کہ دنیا دے امتحان چ نقل ماردہ پھڑیا جاوے فیل ہو جاوے مگر قبر دے امتحان چ جڑا مصطفیٰ دی نقل ماردہ پھڑیا جاوے وہ پاس ہو جاندہ ہے رنگ سونے دا چڑھا کے جاویں نقل کملی والے دی مار کے جاویں جب پاس ہونا ہے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر تو سا سماعت کیتا عشق رسول سماعت کیتا پیغام ہے کہ رنگ مصطفیٰ دا چڑھا دو تینوں لوگاں نو دسنا نہ پوے میں عاشق رسول ہوں تینوں ویکھ کے دنیا آکھے عاشق رسول ہے تیرے کردار چو نبی دی خوشبو آوے تیرے ہر عمل چو نبی دی خوشبو آوے کاغذ دے پھلاں چو خوشبو نہیں آندی خوشبو اصلی پھولے جو آندی اصلی پھول بار جو نبی پاک دے غلام بار جو اپنے کرداری جو نبی پاک دی خوشبو دے ہن آخر تے منو نوجوان نے ایک دو فرمائش کی تھی کہ حضور سیدہ زہرا پاک دا بھی ذکر کرنا ہے یہ تسی تھکے نہیں تے میں کر دے ماں پھر آج تے میں ادھار چلے ہاں تو اڑے نہ کر کے بھائی کہ تسائے سبحان اللہ نہیں فرمائی شاید تسی مست ہو گئے ہو یا ٹائم زیادہ ہو گیا بہرحال میرا بھی تجربہ ہے 22 سالہ خطابت دا کہ منو الحمدللہ پتہ ہوں دا کھڑے اجتماع چ کھڑی تقریر کرنی خوش ہے کیونکہ حکیم تے طبیب تے خطیب ایک ہی ہوں دا ہے
خطیب جب تک طبیب نہ ہوئے نا نبض دے ہاتھ رکھ کے نہ بولے وہ خطیب نہیں ہوتا. تو انہاں دے ہن فرمائش ہے کہ سانو سیدہ زہرا پاک دا بھی ذکر ضرور سناؤ. تو میں حضرت صدیق اکبر دے حوالے نال یہ ذکر بھی عرض کر دے ماں. جدو نبی پاک نے دنیا تو پردہ فرمایا نا تے صحابہ دے دل دی دنیا ہی اجڑ گئی. نوجوانوں میرے نبی جڑی اونٹنی تے سفر فرما دے سن اس اونٹنی دا نام سی غضبا. 3 دن اونٹنی میرے نبی دی قبر انور کل بیٹھ کے روندی رہی. حضور نظری نہ آئے تو انہیں کنویں چ چھلانگ مار کے جان قربان کر دیتی. نبی پاک جڑے گدے تے سواری فرما دے وہ دا نام سی یافور. 3 دن مدینہ دی گلیاں چ پھردا حضور نو ڈھونڈدا رہیا. سرکار نظری نہ آئے انہیں مدینہ دیاں دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی. حضرت صدیق اکبر دی نبی پاک دے بعد حالت ہوگی کہ سارا دن مدینے دے باہر کھڑے رہندے. شام ویلے گھر آندے نے تے روندے نے تے گھر والے پوچھدے نے حضور دن کتھے گزرے تے رو کے فرماندے نے مدینے دے باہر جا کے رستے ویکھدا رہیا ہورے کسے راہ چ میرا ماہی واپس آ جائے. حضرت بلال حبشی دی حالت ہوگی نکے نکے بچیاں نو پوچھدے نے کدھر حضور نو ویکھیا جائے. بچے حضور دا نام سن کے روندے نے تے بلال حبشی رو کے فرماندے نے جے کسے نو حضور نظری آئے تے مینوں ضرور وکھایا جائے. سوچو جو غلامہ تے جانوراں دا نبی دے بعد حال ہویا تے نبی دی بیٹی زہرہ دا کی حال ہویا ہوگا. سیدہ فاطمہ تو زہرہ نبی پاک تو بعد 6 مہینے زندہ رہی ہیں. اور اے بھی یاد رکھیے گا حضرت سیدہ فاطمہ تو زہرہ دنیا تو وڈیری ہو کے نہیں ہوئی. آپ نے جب دنیا تو انتقال کیتا اس دن آپ دی عمر مبارک 24 یا 25 سال سے این جوانی سے. اور آپ دے پردہ کرن دی ہور کوئی وجہ نہیں. ایک ہی وجہ کہ حضور دا بھی چھوڑا ہی برداشت نہیں ہوگا. 6 مہینے زندہ رہیاں دن بھی رونا تے رات بھی رونا. تے رو رو کے نبی پاک دی قبر نو آکے کلاوہ رات نو مار کے کہہ دیا کملی والے تو آٹے بعد جے میری زندگی لمبی ہو گئی تے میرے کو نہیں جیا جانا. مدینہ دی عورتہ آکے عرض کر دیا سیدہ یا صبح رویا کرو یا رات رویا کرو تو ہاڑے رومانہ کس دن ساڑے کلیجے پھٹ جاؤں گے. تے رو کے فرما دیا لوگو جڑا غم میں نو لگ گیا وہ غم کدے دن نو لگ دا تے دن بھی رات بن جاتا. تے سیدہ پاک نو عورتہ عرض کر دیا سیدہ کدے تے آرام کریا کرو. تے رو کے فرما دیا جنہاں نو ویخ کے آرام ہوتا سی وہ ماہی ٹر گئے وہ محبوبی ٹر گئے. آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دینے ٹر گئے نے دلدار دلا دے پتنوں چکے مہاراں اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آرام. آر پہ کھڑی فرما دینے دنیا ڈاؤڈی تے اسیاں ماڑے ڈر دے اف نہیں کر دے ٹر جاون محبوب جنا دے اُنہ جون دے نہ مر دے. نوجوانوں 6 مہینے روندیاں گزر گئے. رمضان شریف دا مہینہ آ گیا. مولا دی فرما دے 3 رمضان دا دیاڑا میں بروں گھرے آیا. اج ویکھیا سیدہ فاطمہ اپنے بیٹے دی صفائی آپ کر دیا انہیں بچیاں نو گھسلے آپ دے رہی ہوں کھانا بنا کے بچیاں نے آپ کھلا رہی ہوں. مولا علی فرما دے زہرا اج میں بڑا راضی ہوں اج تو آڈی طبیعت سبل گئی ہے. مولا علی دا دامن پکڑ کے کمرے چلے گئی ہوں. عرض کر دیا مولا علی ویلا تھوڑا ہی رہ گیا ہے ذرا بچیاں نو نانے دے رو دے تے بھیجی آجے میں تو ضروری گلیں کرنی آنے. مولا علی فرمان لگے پترو جلدی جاؤ جا کے نانے دے رو دے تے مالی دعا کر کے آؤ. حسنین کریمین روندے نکل گئے. سیدہ دی طبیعت نہ سادے ہوئی. مولا علی دی گودی جس پر ایک دس رکھے آؤ. عرض کر دیا مولا علی اجی ادھی رات ویلے میری روندے آنکھ لگی گئی. میرے بابا میرے خواب دے اندر آئی میں بابا نو جبھا مارے آئی. عرض کر دیا بابا
دیا نال انج نہیں کریدا دن بھی رونی رات بھی رونی بابا یا تے میرے کولے آ جاؤ یا زارن نال لے جاؤ نبی پاک نے خواب سینے لایا فرمایا بیٹی رونا یہ دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا بیٹی تیاری کر لیں میں سارے نبیوں نے لے کے تیری روح دا استقبال کرنے آیا سیدہ نے عرض کی دیا جب میرے بابا آئے نہیں اس سپنے اندر میرا ماہی ملے تے میں گل وچ پا لیاں باواں ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر بھی چھڑنا جاواں عرض کر دیا نے مولا علی اج میں بابا کو لٹر چلی مولا علی چیخا مار کے رونے لگے پہ فرمایا زارا اجے تے نبی دا بھی چھوڑا نہیں بولے آؤ اپنے جان دیا گلہ نہ کر تیرے نکے نکے بچے نہیں عرض کر دیا کی کران میرا بابا بغیر دل نہیں لگ دو عرض کر دیا بیلا تھوڑے میں ٹر چلی آؤ میریاں 4 وصیتاں پوریاں کرے آج مولا علی نے فرمایا زارا بولو نوجوانوں جڑ بیلے پہلی وصیتاں بیلا آیا ہوں نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لیں عرض کر دیا زندگی کٹھیاں گزری ہیں علی تو آڈے بچیاں دی ماں کدے خدمت کو تاہی ہوئی ہوئے اپنی زارہ نو معاف کرے آجے کدے آواز دیتی ہوئے نہ عبادت کر دیا سنی نہ ہوئے میں نو پھر بھی معاف کرے آج عرض کر دیا مولا علی اپنی بیوی سمجھ کے معافی نہ دے آج بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے آج میں نو محمد تھی سمجھ کے معافی دے آج مولا علی نے ہاتھ کھول کے فرمایا زارا میں بڑا راضی ہوں سیدہ نے دوبارہ ہاتھ جوڑ لے عرض کر دیا میری دوسری وصیت ہے میرا جنازہ بھی رات نو لے کے جایا آج کوئی میرا جنازہ بیکھے نا کوئی آکھے نا نبی دی بیٹی دا جنازہ پہ آ جاندہ آئے نوجوانوں جڑے بلے تیسری وصیت بے لایا ہوں کلے جا پھٹ جاندہ آئے عرض کر دیا جنہ دیا ماما بچپن جٹھر جاندیا ہونے او پتر نگران چھ بے کے روندے نے او دیا دیواران لگ کے روندیا نے مولا علی میں ڈر چلیاں میرا حسن روبینا میرا حسین روبینا میری زینب کلثوم دا خیال رکھے آج عرض کر دیا مولا علی میرے بچے نکروں چھوڑے کر رہے میری قبر ضرور تڑپ جائے گی مولا علی نے فرمایا زہرا وہ تیری نہیں میری بھی اولاد ہے سیدہ ہاتھ جوڑ کے رو رہی عرض کی تھی میں ٹر چلی میں نو بھول نہ جایا جائے اپنی زہرا دی قبر تے آندے جاندے رہے آج مولا علی نے بھی ہاتھ جوڑ لے فرمایا زہرا تو نبی دی بیٹی سے نہ فقیر جیا بندہ تیریاں خدمتہ نہیں کر سکے آج نبی نو علی دیاں شکیتہ نہ لاویں میرے آقا نو میرا سلام کہہ دویں سیدہ بھی رو رہی ہیں مولا علی بھی رو رہی حسنین روندے آگے کہن لگی اماں اجے جائینا مولا علی نے فرمایا پتر روندے کیوں عرض کی تھی بابا نانے دے روندے تے جا رہے ساں دو سونیاں شکلہ نظر آئیاں انہیں کیا جلدی جاؤ جا کے ماں بیکھ لو ماں ٹر چلی جائے اچھا پوچھا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم دے اسماعیل اسی سارے نبی تمہاری ماں دی روح نو لینے آیا تمہاں پترانے آؤ کہ ماں دے قدمہ تے آنٹ رکھے اس سیدہ دی روح پرواز کر گئی نیازہ فرماتے نے ماما والے ماما دے کلے یہ سایہ فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپ چپے کر جان
دے بعد صحابہ کبار تے نبی دی اہل بیت اطہار دا اے حال ہویا کہ میں کتابت پڑھے نبی پاک دے وصال دے بعد لوگ انج روندے سن کہ اس طرح لگدا سی کہ آسمان دی کھر کے زمین تے ڈگ جائے گا تے مکانہ دی چھتاں اڑ جاون گیا گرامی قدر حضرات بابا فرید نے فرمایا چھوڑا نہ کسے دے پیش آوے کسے دا یار نہ پردے سجاوے اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا ہے اللہ سیدنا صدیق اکبر عشق رسول دا صدقہ اللہ سانو سب نے عشق رسول دی دولت لازوال نصیب فرمائے جتنی دیر اسی بیٹھے اللہ ہر سانس دے بدلے سانو اجر کثیر عطا فرمائے بانیان محفل میلاد کمیٹی دے تمام اراکین اللہ دن دگنی رات چوگنی ترقیاں عطا فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین